دا انڈا آپاں کداں سٹاں گے؟ تے اوہ پرندہ نہیں اڈدا۔ ایہہ کداں دا سوال؟ ایہہ سوال کداں دا؟ پرندہ۔ انڈا وا مرغی دا انڈا۔ انڈا۔ مرغی دا انڈا وا دیسی، چھوٹا۔ دیسی، چھوٹا۔ ہلکا ہلکا۔ تے پر نکلے اوہدے ہلکے ہلکے۔ ہاں، چوچا باہر آ رہیا اے۔ اوہ نہیں چوچا۔ السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسیں دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، تہاڈے واسطے، تہاڈے پیار دی خاطر، تہاڈی شفقت دی خاطر، تہاڈی محبت دی خاطر اک اسیں نواں شو لے کے آئے آں، جیہدے وچ میں آ فرید صابری صاحب نوں اینکرنگ سکھاواں گا۔ تے آہ دیکھو، اینکرنگ سکھن آیا تے دیکھو ایدھر اودھر، ساری توجہ ایہدی اودھر وا، ساڈے ول کوئی توجہ نہیں۔ تہانوں پتہ لگے، دیکھو نا، کس ٹائم بندے دی طبیعت خراب ہو جاندی، کس ٹائم سو مسئلہ بن جاندا۔ تہانوں پتہ انسانی جان آ نا، ایہدا کوئی بھروسہ نہیں کہ دم دا بھروسہ یار، دم آوے نہ آوے فرید صاحب۔ تے پکی وی طبیعت خراب ہووے نا، تے ٹینشن نہیں کہ ہن میں آ گیا واں، ہیں؟ تہانوں پچھوں، میرے پچھوں کوئی نسل چلنی چاہیدی آ، تاکہ پتہ ہونا چاہیدا کہ یار مٹھے دی نسل آ۔ تے فرید صاحب نوں اج میں اینکرنگ سکھاواں گا، کیونکہ ہالے تے مینوں آپ نہیں آؤندی، لیکن جو میرے کول ہو سکیا میں اس بھرا دی خاطر کراں گا۔ مینوں اینکرنگ چ قینچی مارنا دسے نا کتے، قسمے مزہ آ جاوے۔ میں مطلب کیہڑا وی جنجوعہ واں یا میں سجاد گجر آں؟ تے میں پہلے دیکھدا سی میں کداں کھڑا واں، باڈی لینگویج تہاڈی کداں دی ہونی چاہیدی اے۔ لینگویج؟ باڈی لینگویج یعنی کہ ایہہ جیہڑا ہل جل، تسیں کیمرہ کداں لینا وا، لائٹ کداں لینی اے تسیں، کیمرہ جیہڑا تیری آڈینس آ۔ اچھا۔ کیمرہ عوام آ۔ ہاں۔ کیمرہ عوام نہیں۔ ایہہ مثال دتی گئی آ۔ اچھا۔ نیلی بیک گراؤنڈ والی تصویر تیری آئی آ صرف، ہور اس توں علاوہ توں کوئی تصویر نہیں ہالے تک کھچائی۔ اچھا، توں وی اینکر ہن بن گیا وا۔ بھرا تیرے سارے جیہڑے نا نہاؤن والے ڈبے چ پانی پیندے آ، تینوں پتہ؟ اینکریاں توں کرن لگ پیا۔ مینوں اینکریاں توں اج سکھاؤنیاں۔ گھر نا، تہاڈے گھر پہلا جیہڑا قتل ہویا نا، اوہ رج کے روٹی کھان توں ہویا وا۔ وی ایہنے کتھوں کھادی آ؟ تیرے تائے نے لڑ کے نا گندی نالی اپنے بوہے اگوں بنوائی آ کہ ایہدے چوں شیواں لنگھدیاں نیں۔ ایداں سکھ لے گا اینکرنگ، دس دے مینوں۔ ہاں۔ ایداں میں یار، مینوں اینکرنگ، توں سدھا کہہ پئی اوہ گلاں کرنیاں، ہور کی اینکرنگ دے وچ، مطلب موہرے دکھن لگ پیندے اینکرنگ کرن لگے۔ میں عوام نوں دسیا کہ نواں شو دین لگے آں، توں اوہی کلیان تیری۔ تیری سوچ ہونی مٹھیا۔ اک منٹ، بھائی نا۔ السلام علیکم۔ ایہہ اوہ ادب کریدا ہوندا وا، ادب۔ اک منٹ سر، ایتھے آنا ذرا، ایتھے۔ ایتھے آؤ۔ ایڈے وڈے بھائی نوں توں بھائی نا ایداں بلاؤن ڈیا۔ ایہہ پھڑ ذرا، ایہہ پھڑ ذرا۔ اوئے، تمیز، آڈینس، پیار، فیملی۔ چلو کرو سوال جواب سر۔ کی حال نا؟ ٹھیک ہو؟ حال اے۔ یار، میں نا اک گل پچھنی سی۔ اوئے، اوہ کیہڑا پرندہ وا جیہڑا اوہ کہندے اوہ اڈدا نہیں؟ ٹھہر جا اک منٹ، صبر کر۔ اوہ کیہڑا پرندہ وا جیہڑا اڈدا نہیں؟ وی میں اوہ چڑیاں یاد کراؤندا وچارا۔ اج ایدھر دیکھ لے۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ایہہ چیز بیٹے، ایہہ چیز۔ سر، بچہ وا، معذرت۔ اوئے کوڑا، ٹھہر جا ذرا۔ ایہہ کیہڑا، آہ کیہڑا والا؟ وی مطلب تیرے نال پڑھدا رہیا وا؟ ایہہ سر، نہیں، اللہ معاف کرے۔ سر۔ میرا نام محمد رضوان عباس۔ ایہہ چیز آ۔ تسیں صرف اک سوال دا جواب دینا وا۔ ایہہ چیز، ایہہ ایداں کر۔ ہاں، ٹھیک۔ ایداں مار، پھڑ ذرا۔ سدھی طرح۔ اچھا، وی گل ایہہ آ وی چوہدری صاحب، میں تہاڈے کول ایہہ پچھنا، کی حال چال، ٹھیک ٹھاک ہو؟ اچھا، نام کی اے تہاڈا؟ ایہنوں ایتھے کر، ایتھے، ایتھے، ایتھے کر۔ دماغ خراب لگا کر، پہلے انٹرویو چ تیری میری لڑائی ہونی۔ ایتھے ایلفی لا دے، فیر بھائی دے نال ہی لگا رہوے، ہے نا؟ یار کمال آ، آڈینس the respect کر، ادب کر اس بھائی دا۔ تیرے ورگے بچے نوں نا ماں باپ کدی مہنگی شے نہیں لین بھیجدا، رس لیا دے، ماچس لیا دے، آہ سسٹم آ تیرا۔ مٹھے، توں وی اج اینکر بن گیا بیٹے، تیرے ورگے بچے نا کچن چ وڑ کے ککھ نہ لبھے تے پتی کھا جاندے انج کر کے پھکا مار۔ تیرے گھر ہلے وی ویاہ شادی تے آٹے دا حلوہ بندا وا، چھڈ دے اورے۔ ایہہ دیکھ، کھول سر۔ سر، اک سوال جیہڑا نا، جی۔ اوہ اس طرح کہ یار، اوہ کیہڑا جانور آ، کیہڑا پرندہ وا؟ اجے سوال ہیگا تہاڈا؟ سر، میں بچے نوں سکھا رہیا نا سر۔ اچھا۔ ہائپر نہیں ہونا سر، معذرت، توں معذرت کر لینا۔ اودھر کدھر ویکھی جانے آ؟ دس دے۔ سر یار، توں کر، کھل کے کر، ہاں۔ ہاں جی۔ قبضہ لینیاں، ایتھے سدھا ہو، ایہدا ایکٹ، باڈی لینگویج۔ سر، اوہ کیہڑا پرندہ وا جیہڑا نا اڈ نہیں سکدا؟ ایہہ سوال آ پورا۔ اچھا میرا ویر، گل پتہ فیر ویر۔ او یار، میں ہن کچھ تے کہواں مٹھے، توں تے بالکل ہی گل ہی پے جانا وا۔ 1 منٹ ذرا صبر نہیں کر سکدا توں؟ میں نہ پچھاں اوہنوں فیر؟ توں پہلے او بھائی، اوئے ٹھہر۔ پچھ، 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 کی پچھنا، پچھ۔ کی حال آ؟ ٹھیک اے، پچھ، اگے گل کر۔ کداں، ٹھیک آ؟ او ٹھیک اے، اگے گل کر، اگے گل کر، پچھ۔ میں اوہ پچھنا سی پرندہ۔ پچھ، پچھ۔ اوہ پرندہ اک وا۔ ہاں۔ اوہ اڈدا نہیں ہیگا، اوہدا ناں دس دے۔ اوہ لنگڑا وا۔ آہ سی سوال۔ وی کرا لین بے عزتی، توں میرے وی تھپڑ پوا دینے۔ توں پہلے شو چ ہی نا منہ ایڈا کرا لینا ای۔ سر، اوہ کیہڑا پرندہ وا جیہڑا اڈ نہیں سکدا؟ تسیں تاں سمپل مینوں جواب دینا اے۔ ایہہ سمجھو ایدھر کندھ ہوئی اے، ہے ہی نہیں ایہہ بچہ۔ کیوں؟ مینوں کی گل اے، میں کیوں نہیں ہیگا؟ یار مٹھے، توں اپنا نا آہ اینکرنگ اونکرنگ مینوں اج دی چلو، اپنی اینکرنگ لے کے چلو نکلو۔ میری گل سنو، چلو، اک منٹ ٹھہر سہی۔ اوہ گل سنو۔ یار، نہیں یار۔ نہیں، ہن صحیح کراں۔ کیہڑے منہ نوں؟ ایس منہ نوں۔ آہ ویکھ۔ اچھا، ایس منہ نوں۔ اچھا، اوہ کیہڑا پرندہ جیہڑا اڈ نہیں سکدا؟ فیر؟ پھڑ لیاؤ دوڑ کے، نہیں تے پھڑ لیاؤ۔ مطلب پہلے تسی بڑا کتے 1000 پرندہ اڈاتا وا۔ نہیں۔ او یار، ایداں سوال نہیں کریدا مٹھے، تینوں پتہ ہے نہیں، مینوں بھلا اینکری دا نہیں پتہ، لیا پھڑا۔ توں اللہ دے ناں تے کرن لگ جانا سوال، میں تیرا پتہ نہیں 150 والا۔ اک منٹ ٹھہر جاؤ، بھائی نوں پتہ نہیں ہیگا۔ میں، بھائی میری گل سنو، ایداں ویکھ طریقہ ہوندا وا۔ اچھا، کر لے بھائی۔ ناں کی اے تیرا یار؟ آ لے۔ اوہ مطلب اکو کلاس دے اکو بینچ تے بیٹھے، تیرا نام کی اے یار؟ سر، تسی ایہدا مینوں سمپل جواب دے دیو۔ سر، اوہدے لئی میں معذرت چاہنا واں۔ ایہہ ساڈا اک بڑا اچھا ہیپی چینل آ تے اسی نواں شو شروع کیتا تے میں اینکرنگ سکھاؤن ڈیا واں۔ نہیں پتہ نا۔ ایہنوں؟ ہاں جی، پینڈا وا نا۔ ایہنوں سکھا رہے آ؟ کی منو کہ میں کھنڈا واں، میں نہیں سکھ سکدا، تھتھا واں میں؟ کی ہویا مینوں؟ او جا کوئی پانڈی پونا کر جا کے، اینکری دس۔ چل، چل، جا، جا۔ میں ایتھے کراں گا اینکری، کی کر لے گا توں؟ اوئے، ایتھے نہ کریں، پانی نہیں آؤن ڈیا بھائی۔ میں تینوں کہندا میں آرام نال بہہ۔ بھائی تینوں، ہاں۔ اک منٹ ٹھہر، توں کی اینکری میرے نال؟ نہیں، تینوں اینکری میں کراں گا ایتھے اینکری، توں کون ہوندا مینوں روکن والا؟ اینکری، اینکری، اینکری۔ مینوں خدا دا ناں ای، اینکری کرن دے مینوں۔ بھا جی، اک منٹ، اک منٹ۔ پے جا پیریں فیر۔ اک منٹ، بھا جی، میرے منہ نوں، آ میرے منہ نوں، میرے منہ نوں۔ ایداں دے بندے، او نہیں یار، اک منٹ۔ بھا جی، معذرت۔ او بھائی، اینکری ہو۔ او بھائی، گل تاں سن۔ او بھائی، بھائی، بس۔ او گل تاں سن۔ او میں تہاڈی اینکری توں معافی مینوں، میں او میری گل تاں سن۔ میں نہیں اینکری چل ہن نہیں کردا۔ چلھے چ پائی اینکری۔ او کردا یار، کی ہو گیا وا؟ اک منٹ صرف۔ او بھائی، نہیں میں سنا، ایداں ای ہوندیاں بیٹے۔ توں سمجھنا وی ایویں۔ یار چپ کر، تیری مہربانی جی، چپ کر، چپ کر جا۔ مینوں نا 2 منٹ تیرا اوہ چاء جیہڑا ہویا نا، اوہنوں واپس آ لین دے، تیری مہربانی۔ آ جا، میں تینوں دسدا کریکٹر نال گل کداں کرنی آ۔ ایہہ توں آہ چودھری چھڈ دے، ایدھر، ایدھر تمیز نال، ایداں ٹر، ایہہ ٹور لے، ایداں۔ اوئے، ایہہ آ وے۔ ایہہ۔ ہن تمیز نال رہنا، مینوں سوال جواب کرن نہیں، اچھا۔ میں کی کیتا، اگے کی کیتا؟ ایہہ پھڑ مائک، مائک بالکل ایکٹیو ہو کے جس طرح تینوں میں دسیا، اس طرح ہی کرنا، اس طرح۔ السلام علیکم کاکی۔ تمیز، کچھ تمیز۔ تیرے پانا مار دینا اوہنے، اوہدا کوئی کھما دیکھ لے وچارے دا۔ میری گل سن ویرے۔ میری گل سن لے پہلے میری، میں سمجھا لواں بھا جی۔ پہلا دن بچے دا، تسی اینکرنگ سکھاؤن ڈئے، اگر کوئی غلطی اوہدے کول ہو جے، کوئی ماڑا بول نکل جاوے، تے گھسن کرا دینا، کوئی رولا نہیں۔ ہیں؟ نہیں، میں گھسن نہ کرا دینا۔ اوہناں دے کہن دا ای۔ اچھا۔ ہاں جی۔ السلام علیکم۔ ناں کی اے تیرا؟ ناں میرا او میں ناں پچھن ڈیا وی، ناں دس۔ توں کرنا کی اے ناں پچھ کے؟ اک منٹ بھا جی، توں کی کراں مینوں دس مٹھے، توں مینوں پہلے اک منٹ، توں مینوں سمجھا لا پہلوں۔ میں مطلب تھتھاں، کی گل اے مینوں؟ پینڈو والیاں حرکتاں چھڈ دے توں، اوہ پنڈی جیہڑے منڈی چ بولدے نے، "کی ناں تیرا، کنا تیرا سودا؟" اوہ حساب چھڈ دے۔ ہاں وی تیرا کی نام آ؟ تمیز نال، ایتھے رکھ مائک۔ یار، میں تیرے نال اک سوال کرنا وا۔ اوہدے کول نہیں ہیگے اونے جنے دا تیرا سوال آ۔ ایہہ ویکھ، ایدھر فیر کر۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ ایہہ ویکھیا، اوہ ہسیا وی آ۔ وعلیکم السلام۔ تیرا تاں گھوری ایداں میں وی تینوں کہیا السلام علیکم، تینوں مطلب اودوں کی ہویا سی؟ او توں بھائی کتھوں، بھائی پھیرو توں آیا؟ میں گل ایہہ پچھنی آ وی سوال کرنا تیرے کولوں۔ اپنا شناختی کارڈ تے تن تصویراں لے آ دوڑ کے۔ توں آٹے دا تھیلا دین لگا؟ بھائی، کجا لاہ سر توں، تینوں ہوش آوے ذرا، لسی والا کجا لاہ سر توں۔ اچھا جی۔ ہاں جی۔ تے اپنے سر توں چھجا جیہا وی لاہ لے، ماشاءاللہ کیسیاں پٹھیاں سیویاں ورگیاں زلفاں رکھیاں توں۔ گل ایدھر، معذرت۔ ہاں جی، ہاں جی۔ اسیں نکلے سیگا، اج اپنے چینل دا نواں شو دینا سیگا، ایہنوں میں بناؤنا اینکر۔ ایہہ نہیں بن سکدا۔ کیوں؟ کی گل اے مینوں؟ ہاں ویرے، توں جا کے کتے کھالے کھولے کڈھیا کر، جا۔ نہیں، نہیں بنے گا، محنت کراں گا۔ نہیں، نہیں ویر، نہیں۔ میں محنت کراں گا یار، توں اک واری حوصلہ تے کر۔ میں نہ کراں گا تے فیر کہیں۔ او تیرے کول نہیں ہونا ویر۔ کی گل اے، میں کیوں نہیں بن سکدا اینکر؟ او نہیں ویر، توں جایا کر منڈی چ، اوتھوں بوریاں بوریاں لاہیا کر۔ اچھا جی۔ یا پلے داری کریا کر، یا ہاکر بن جا توں۔ او بساں بُساں تے نا ہاکری کریا کر میرا ویر، اینکری تیرے وس دا روگ نہیں آ۔ کی مینوں تویت پائے کسے نے؟ کی گل آ؟ میں پٹھا ٹرنا واں کی؟ میں کیوں نہیں اینکری کر سکدا؟ تیری زبان چ مٹھاس ای نہیں ویرے، توں تے۔ چلو مینوں آہ سوال دا جواب دے توں۔ ٹھہر جا اک منٹ یار، مینوں سوال دا جواب دے۔ آہ اک آنڈا وا۔ آہ نہیں ہیگا، آنڈا لے کے آؤنا وا۔ ہے تیرے کول پیسے؟ کنواں دا کی ریٹ اے بھلا؟ یار فریدے کس او یار، مینوں پچھن تے دے۔ ہن مٹھے اک موقع دے، اس توں بعد جے نہ صحیح ہویا نا، تے فیر میں ایہنوں بٹھا کے نا 2 منٹ تے لاہواں گا۔ توں مینوں لا دینے، توں اج تیری شیشیاں کتھے اج؟ اچھا، میری گل سنو بھا جی، میں تہاڈے کول ایہہ پچھنا وا۔ او یار، اک آنڈا وا۔ او یار، فیر اوہی گل۔ کتھوں آنڈا وا؟ میرا ویر، ابال کے کھا لا۔ جا۔ اک آنڈا۔ بھا جی، معذرت آ، تسیں مینوں جیہڑا میں سوال پچھیا سی، انڈے نوں کس طرح سٹاں گے تے اوہ ٹٹے گا نہیں؟ اچھا، میں کی غلط پچھن ڈیا؟ میں آنڈا چورس کرتا وا؟ جا میرا ویر۔ کی آ؟ او جا ویر جا، ایویں لڑائی نہ کرا بیٹھی۔ میں تینوں کہن ڈیا واں، توں سوال دا جواب دے۔ اک منٹ فرید، اک منٹ۔ یار، توں مینوں سوال دا جواب دے۔ فیر سوال؟ نہیں میں دینا تینوں جواب۔ میں تینوں کہنا سوال دا جواب دے۔ او نہیں آندا مینوں کوئی وی۔ او انڈا وا۔ او توں کھا لا یار۔ او کداں توں سٹو گے تے نہیں ٹٹے گا، دس مینوں۔ او پلاسٹک دا ہونا تاں نہیں ٹٹے گا۔ او میں تینوں کہنا مینوں سوال دا جواب دے۔ مولیا، نوری ناتھ اینکر، چل جا، جا، چل جا۔ امریش پوری آ گیا تیرے چ، ہن سوال دا جواب دے۔ بھا جی معذرت، تسیں جاؤ فیر کدی سہی۔ یار، میری سن لا گل ہن۔ ہاں۔ عزت نال، جداں تینوں میں سکھایا وا، مزدور بندے آ، ماڑے بندے آ، اچی آواز چ گل نہیں کرنی، پیار دینا تے پیار لینا، رسپیکٹ ٹو رسپیکٹ۔ آہو، نہیں، ایداں ہی آ یار، گل وی صحیح تیری۔ میں ایدھر کھڑا واں، ایدھر، میں ایدھر کھڑا واں۔ میں مطلب کوئی نہاؤن نہیں ڈیا تے میرے ول ویکھن نہیں ڈیا۔ اودھر کدھر ویکھن ڈیا؟ او میری گڈی پیر توں لنگھ چلی سی، میں تاں اودھر ویکھن ڈیا سی۔ گڈی تے پچھوں لنگھی آ۔ او مینوں شیشے چ نظر آ رہیا سی نا۔ تے شیشے والی چل جا، کیمرہ بند کرا دے میں۔ او مٹھے، اک منٹ۔ میں وی عینک لاؤنی سی یار۔ ہاں، لا لا میرا۔ آ جا، پورا کاپی کر مینوں۔ کداں جی؟ اوئے، مصلحت شہر چ ایس واری MNA دا الیکشن لڑن دا، کداں جی؟ 22 لکھ بندہ بیٹھا کے دیکھ تاں سہی۔ چاچا جی، میں تہاڈا بھتیجا ساجد مٹھا پوری اینکر واں تے میرا بھرا وا فرید، ایہنوں میں اینکر بناؤنا وا تے ایہہ ہے تاں تسیں ایتھے رکھنا وا۔ ایہہ تہانوں کوئی اک دو سوال پچھے گا چاچا جی، اوہدا جواب دینا۔ اوئے۔ اللہ دے ناں تے، اللہ دے ناں۔ میری گل سن پیار نال، چل پچھ، پچھ سوال۔ السلام علیکم چاچا۔ السلام علیکم چاچا۔ اوئے، توں مطلب کہ چوڑیاں فلم چ کم کیتا جداں ماما نال بولدا، سلام ماما۔ یار اک منٹ مٹھے، او میرا گاہک وا۔ او گاہک کیہڑا؟ توں بڑا کتے اللہ معافی دے گنڈھیریاں لا کے بیٹھا وا۔ چھوٹے ویر دا سون ہلا وچ۔ یار جدوں توں کہیا نہیں سی بھئی تیری واری آئے گی تے توں کریں سوال تے میری واری آئے گی، میں کراں گا۔ جے توں ہن گاہکی تے آ گیا، پہلے دو گاہک نہیں دلائے توں، توڑ نہیں تے دو گاہک گئے نتھی ہو کے بیٹھے۔ تیرا مال ہی نہیں سی ٹھیک، میں کی کردا؟ تیرا سوال ہی نہیں سی ٹھیک، میں کی کردا؟ تیرا حال ہی نہیں ٹھیک، میں کی کردا؟ او تسیں تے آپس چ ہی لڑی جاندے آ۔ تیرے کے بچے نوں چاچا کی مینوں توں پچھاں بھلا بھئی میں تیرے کول پہلوں آیا یا اوہ آیا؟ چاچا جی، تسیں پہلے میرے سوال دا جواب دینا۔ میرا سوال بالکل سمپل آ تے میں تہانوں ہو سکدا انعام وی دے دیاں۔ سوال ایہہ وا کہ چاچا جی کہ اسیں آنڈا سٹن ڈئے آں۔ ہاں، سٹو تاں۔ او چاچا، ہاں۔ او آنڈا توڑ دینا اوہنے، توں اگوں کہنا ہاں سٹن ڈئے۔ ہاں، سٹ دتا۔ میں تینوں کوئی سوال پچھ لگا، کہندا ہاں سٹ دتا۔ یار، اک جنا پچھو یار، تسیں تاں دوویں رل کے پچھی جاندے او۔ یار چاچا، توں میرا گاہک اے، توں مینوں جواب دینا وا۔ اچھا، چلو جی۔ تے کل نوں اللہ نوں جواب دینا توں۔ گل سن، تینوں جواب دینا کہ مطلب میرے سوال نوں کیڑیاں چڑھن ڈئیاں، میرا سوال خراب آ۔ چاچا، ایہہ جس علاقے دا نا، بیر اوتھوں دا پانی بہت آیا۔ تسیں دوویں ایہہ گل دسو، تسیں انٹرویو میرا لین ڈئے یا تسیں اپنا دین ڈئے انٹرویو؟ او چاچا، سوال میں پچھنا سی، اوہ تیرے کول آ گیا وا۔ پنڈ دے وچ۔ ہاں۔ اینی ایہدی عمر ہو گئی آ۔ او مینوں پچھن دا کوئی دسو گے تاں ہی میں پچھاں گا نا۔ چاچا، اسیں پچھن ڈئے آں، ہور کی کریے تینوں؟ تسیں ایہنوں ایہہ پچھو، ایہدی اینی عمر ہو گئی، 32، 34 سال ہو گئی۔ ہاں۔ اینا کو خربوزہ پورا کدی کھادا ہی؟ پچھو ذرا، اینا غریب اے بندہ۔ یار ویکھ لے چاچا، توں گلاں کراؤن ڈیا، سوال میں تیرے کول اک پچھنا وا۔ او یار، تے میرا سوال خراب آ، پاگل آ میرا سوال، میرا سوال میرے کولوں پچھو، تسیں اپنے کولوں ہی پچھی جاندے اک دوجے کولوں۔ چاچا جی، نشچت رہو۔ سوال ایہہ وا کہ اک آنڈا وا مرغی دا، ہاں۔ مرغی دا آنڈا آپاں کداں سٹاں گے؟ تے اوہ پرندہ نہیں اڈدا۔ ایہہ سوال کداں دا ہو گیا جی؟ اوہ آنڈا پرندہ لے گیا، کی کہیا؟ دوبارہ دسو۔ کیہڑا پرندہ وا جیہڑا اینج کر کے سٹیا تے ٹٹ بلی۔ او بلی نہیں چاچا جی۔ ہور کیہڑا؟ اوہ کیہڑا، اوہ آپاں آنڈا کداں سٹاں گے کہ اوہ اڈدا ہی رہوگا؟ او یار، فیر توں میرے وی سر چ اٹ مار یار۔ او یار مٹھے، سوال مینوں یاد آیا، سوال ایہہ سی، او چاچا، کیہڑا پرندہ وا جیہڑا اڈدا ہی نہیں ہیگا؟ او یار، توں پہلے میرے سوال دا جواب تاں ہو لین دے، توں اپنا سوال لے کے آ گیا، تیرا سوال پتا نہیں کتے۔ یار، تیرا سوال کی سوال آ؟ میں اوہدے نال، میں پاگل آں، میں کھنڈا واں، او میں کرنا اورے پھڑا۔ چاچا، ہن اکو واری سوال دا جواب دے دے میں۔ اکو واری کاہتوں؟ آخری شو آ تیرا، تیری مہربانی، توں میرا کم خراب کرن ڈیا۔ تینوں اینکر بناؤنا وا کی؟ یار مٹھے، میں تیرا کی کراں، سمجھ آؤن ڈئی۔ تینوں وی تیری سمجھ نہیں آؤن ڈئی یار۔ پتا نہیں کتھوں آ گیا واں یار۔ آخری واری چاچا مینوں دس۔ لے پچھ لا، پچھ لا۔ آ پچھ لا، بیٹھا، ٹھہر جا، ایتھے رکھ۔ مائیک سدھا رکھی دا ہوندا آڈینس، ایتھے۔ ہاں جی چاچا جی، اک آنڈا وا، کداں سٹاں گے بس؟ چاچا، توں مینوں سوال دا جواب دینا وا، اوہ جیہڑا وا پرندہ، اوہ کیہڑا نہیں اڈدا ہیگا؟ آ چاچے دی آڈیو لئی آؤن ڈئی چاچے دی۔ جا یار، تیرے فرید میں، میری گل سن رہیا۔ میں کردا سوال، جا توں نہ کریں۔ میں تے مینوں کر لین دے۔ ہاں، ویکھ لے، مینوں کر لین دے بھرا نہیں۔ آ وے تیرے میں ٹھوڈی ہتھ لاؤنا وا۔ میں تیرے ہاں، اللہ دے ناں تے کرنا، 100 روپئیے دا لے دے۔ اک منٹ، اودھر چل، اودھر چل۔ ایہہ کیمرہ لینا سکھ۔ بھائی، میری جیب چ پیسہ کوئی نہیں ہے۔ بیٹے، سانوں شکل توں وی لگ رہیا وا۔ آ چک کرسی کڑیا، اوئے، منڈیا۔ ماڑا۔ سب توں، آ ویکھ ہن چپ کر کے فرید توں دیکھ میرے نال، میں کردا کی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ پیارے بھائی، نام کی تہاڈا؟ وکی۔ وکی بھائی، اینے موبائل پھڑے، تیرا ایزی لوڈ دا کم آ؟ نہیں بھائی، میرا ہوٹل دا۔ او نہیں نہیں، ایہہ اک توں سندا وا، اک توں کردا وا تے اک جیہڑا ایہنے کٹنیاں ہوندیاں کالاں اوہ وا۔ فرید، جدوں میں گل کر رہیا نا، توں نہیں بولنا۔ جا، جے ایہو جیہیاں گلاں کرنیاں، فیر دو کرسیاں ہور منگا کے بہہ کے کر دے۔ نہیں، میرے خیال آ نال چلنا اوتھے۔ یار، اک منٹ یار فرید، توں کیوں ایداں کاہلیاں کرن ڈیا یار؟ دوستا، مینوں اک گل دس، اک سوال، توں جواب دیں گا کہ نہیں دیں گا؟ دسو فیر۔ سوال ایہہ وا کہ اک آنڈا مرغی دا، اوہ آپاں کس طرح سٹاں گے کہ او یار، میری گل سن، فیر توں اوہی سوال، اکو ای سوال اودوں دا رڑکی جان ڈیا۔ یار، توں مینوں ایہہ دس بئی آہ کاولیاں دیاں فیکٹریاں کنیاں پاکستان چ؟ او یار، اوہنوں کی پتا؟ اوہنوں ایہہ پچھ لے بئی یار، جداں اوہ ہیگا، روڑیاں کنیاں پاکستان چ، پاکستان چ گٹر کنے آ، نالیاں کنیاں، ایہہ پچھ لے اوہنوں۔ اچھا، ایہدے کولوں ایہہ پچھ لے بئی گھوڑے نوں جیہڑیاں کھریاں ودھ جاندیاں، کنیاں ودھن تے لاہ لینیاں چاہیدیاں؟ چھڈ دے، توں ایہہ پچھ لے بئی پھوڑا کنی دیر چوس لے گا ایہہ؟ آپس ہی کری جاندے، مینوں وی کجھ پچھ لو۔ لے دس، تیرا پتا نہیں کہ توں وی کھڑا وا۔ پاگل۔ میں تاں بھل ای گیا۔ بئی توں آپ ای دس دے بئی میرے کول پچھو۔ آپ ای دس یار۔ اسیں تاں بھل جاندے، جدوں اسیں دوویں رلے ہوئیے، فیر سانوں نہیں سمجھ آؤندی۔ اچھا، توں ایہہ دس، اور لیا یار مائیک۔ لے۔ توں بھائی آ چھوٹا، میں تیرے بھائی تعلق نہ کڈھ۔ بھائی آ چھوٹا، توں 100 روپیہ ادھارا دے دے، میرا سگرٹ لوا دے، بس مینوں راہ دس دے۔ میری گل سن، سوال ایہہ وا تیرے کولوں بئی اک آنڈا، آنڈا۔ میں ایداں پھڑیا، ایداں۔ بئی جے میں گھسن کراؤنا توں، ایہہ ویکھ، ایداں، ایہہ سافٹ جیہا، ایہہ چیز، ایہہ ایداں مائیک پھڑیا۔ اوکے۔ اوئے فارغ اسلم، ٹھہر جا۔ نہیں، ایہہ یار، اوہ آنڈے والا سوال کی سی مٹھے یار؟ اک آنڈا سی۔ آہو۔ اوہ چ تیرے ورگا بچہ سی۔ اوہناں نے گٹر چ رکھیا سی۔ اچھا۔ تے بڑی دیر بعد نکلیا سی۔ توں اوہ آ، اگلی گل کر۔ یار، توں سوال دا جواب دے لگ نہیں۔ تسیں سوال کوئی کرو گے تے جواب داں گے۔ بول۔ کی دساں، کی دساں؟ بول۔ دساں میں، جلدی بول۔ توں وی بول۔ چل، کن پھڑ۔ چل، بول، بول۔ بھا جی، پتا کی آ؟ تمیز دے دائرے چ میں کی بولنا؟ بول۔ ہاں، بولنا کچھ؟ اوکے ناظرین، اللہ حافظ۔ ہن سمجھ آئی او؟ ایداں نہیں کری دا ہوندا، اگلے نال شغل نہیں کری دا، اگلا چھبے ڈوگر دا منڈا نکل آیا۔ خدا دے بندے، جو تیرے گھسن وج جاندے نا ایتھے، تیری ایدھر آلی سائیڈ باقر خانی ورگی ہوئی سی۔ مینوں لگدا ای او قسم کتے جیکی چان دا شاگرد سی نا، انج کر کے ماریا۔ میں تاں لگا وائنڈ اپ دین۔ وائنڈ اپ کی ہوندا؟ میں دسدا، یعنی کہ شو نوں مکاؤنا کداں وا۔ تے گل مکا دے، چنگا جی، السلام علیکم۔ اورے گل سن لے، کیہڑی توں بس چڑھن لگا وا؟ یار۔ کیہڑی تینوں ایڈی اگ لگی اے بئی تیرا سارا سامان پیک آ؟ اک منٹ ویکھ۔ لو ناظرین۔ لے کتھے آ کی اے، لو ناظرین؟ آ وے، ایہہ ہوندا سٹائل، ورسٹائل اینکر بنن واسطے تسیں فیس ایکسپریشن وی دینے آ تے توں گولے لائے نو، لو ناظرین، انج کر کے نہ نا کہہ توں کہ ناظرین چنگا جی، السلام علیکم، اپنا خیال رکھیو۔ اوئے مٹھے خاں، خیر جا۔ خیر جی۔ ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا تے نالے سانوں اگلے پروگرام تک لئی اجازت دیو۔ ایداں کہنا وی، دیکھیو ذرا ایکٹیو ہو کے۔ لو ناظرین، تہاڈا بہت بہت شکریہ، اپنا بہت زیادہ خیال رکھنا، سانوں اگلے پروگرام تک لئی اجازت دیو تے نالے سجاد جانی آفیشل دیکھدے رہو۔ جیہڑا اسیں نواں شو شروع کیتا وا بھائی فرید نوں اینکرنگ سکھاؤن والا، ایہنوں ذرا میرے اچھے طریقے دے نال سپورٹ کر دینا۔ نالے ساڈا جیہڑا فیس بک the page ہے نا، سجاد جانی کامیڈی، ایتھے لئی آ رہیا وا، اوہنوں وی فالو کر لو۔ اپنا بہت زیادہ خیال رکھنا جی۔ ہن کہ اللہ حافظ۔ سر جی، اللہ حافظ، بڑی مہربانی۔ اوکے جی، اللہ حافظ۔ سر جی، اللہ حافظ کی؟ اوہ سارے میرے عوام سر نیں، پڑھدا رہیا توں۔ نیں، میرے بھرا نیں یار، اوہناں نوں، میں ماڑا بندہ بھاویں، مینوں اینکرنگ اونکرنگ کوئی نہیں آؤندی۔ میں دسدا وا توں ماڑا وا، توں بہت ماڑا وا۔